السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسی دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میرے نال دو سکے بھرا ملک جاوید تے رانا صفدر۔ اوئے بٹائمیا اینکرا، ملک جاوید تے ملک صفدر۔ ہاں جی، ایہہ تسی سن لیا نا کہ ناظرین میرے کول آئے نیں، ایہناں دا بہت بڑا مسئلہ بنیا اک، تے مسئلہ تہاڈے نال شیئر کردے آں، تے نال مسئلے دا جنہاں نے اج حل کڈھنا، میرے نال پنڈ دے چودھری، 107 پنڈاں دی پگ ناظرین ایہناں دے سر تے ہے نہیں، بغیر ہی پگ توں ترے پھردے نیں گرمی چ۔ ایہناں نوں نہیں پتا بئی تالوا سڑ جائے گا، مینوں بخار وی ہو سکدا، لیکن دلیر چودھری نیں۔ تے میرے نال نیں چودھری کھدو۔ بہت اچھے، بہت اچھے، بہت ودھیا لگا جی۔ تعارف کرایا نا، پتا لگا کوئی بندہ آیا، کوئی بندہ پہنچے، اوہدا تعارف ہوئے، پتا لگ جاندا انسان کی۔ او گھٹ اوئے، گھٹ۔ ہاں جی ناظرین، تسی دیکھ لیا چودھری صاحب۔ اسی ایہناں کول فیصلہ کراؤنا؟ تہاڈا ہی فیصلہ وا۔ یارا کھدو، کوئی گال جیہی آ، مینوں تے چودھری وی نہیں لگن ڈیا۔ سر، اسی تہاڈے کولوں اک فیصلہ لے کے آئے آں۔ Your honour جی، ساڈا وی دسنا وا، عاشق پریمی نال چودھری صاحب دے سارے خاص۔ اچھا چودھری صاحب، میری گل سنو اک منٹ۔ تسی ایہہ نال دے جوان دا تعارف نہیں کرایا، کون اے ایہہ؟ او سر، او مشہور شخصیت اے، پورے پنڈ چ پتا کہ چودھری دا خاص بندہ اے۔ اور میرا بڑا بہت خاص بندہ اے۔ ایہدا ناں ہیگا پریمی۔ کی پورا ناں دسیں؟ عاشق پریمی، شاگرد خورشید، جناب چودھری کھدو۔ خورشید پریمی، کھدو پریمی۔ اجے ادھا ناں گھر چھڈ آیا ایہہ۔ ہاں جی، ادھا ناں لے کے آیا۔ ایہنوں وی چھڈ آؤندے یار کتے، خدا دا ناں اے، ساڈا فیصلہ تے سن لو سر۔ او چاچا، تیرے فیصلے ہو گئے، سمجھ، چودھری کھدو کول توں آ گیا، تیرا فیصلہ ہو گیا۔ تیرا اینڈ the فیصلہ جیہڑا ہونا نا، اوہ وی تیرا ہو گیا، سمجھ لا۔ او تینوں پتا ہی نہیں کہ کنہاں دے سامنے بہہ گیا، بے وقوفو تسی۔ اوہنوں پتا کیہدے سامنے بہہ گیا، اوہنوں پتا چودھری صاحب، پتا اوہنوں۔ اسی کاہتوں جاننے، ہن پرس لبھ گیا وا؟ چودھری صاحب، ایتھے سیانے بنو، سیانے۔ سب توں پہلے تے میں کہواں گا کہ ساڈی بڑی مہربانی کہ اسی ایتھے آئے آں۔ ساڈی بڑی شفقت آ کہ اسی ایتھے آئے۔ اوئے، اوہناں دا کہنا وا وی اوہناں دی شفقت، اوہناں دی مہربانی، اوہناں نے سانوں سدیا۔ چودھری صاحب، کی گل ہوئی؟ تسی جیہڑا فون کیتا مینوں۔ میں کدوں کیتا؟ اسی آپ آئے آں، اسی آپ آئے آں۔ ہاں جی، تہاڈی مہربانی جی۔ ہاں۔ ایہہ وی ساڈی مہربانی کہ اسی آپ آ گئے، آپ پہنچے وی، پہنچے، پہنچے۔ چودھری۔ اوئے اپنا بندہ، توں تے سٹ ہتھ۔ اچھا چودھری صاحب، مسئلہ ایہہ اے کہ دو بھرا آئے نیں، ایہناں دا مسئلہ سن لئیے۔ ہاں جی، تسی کجھ۔ میں کہہ رہیا، ایہہ چودھری صاحب نے فیصلہ کرنا۔ ہاں جی۔ گھر ہی نا بہہ کے گل نبیڑ لئیے۔ چودھری صاحب، چلو ایہناں دے گھر چلیے ہن۔ اوئے، میں تیریاں لتاں وڈھ دیاں گا، توں چلو، ایسے بہانے کپ چاہ پی لاں گے، اوتھے مزہ آئے گا گل کر کے۔ ہتھ نہیں سٹنا۔ چودھری صاحب، کی گل ہوئی؟ مینوں اللہ معافی دے، دس دے، انعام لگ گیا تہاڈا وی پہلا ہندسہ لگا تہاڈا۔ اچھا، میں اصل دے وچ گل کرنا چاہنا تہاڈے نال، تے میرا خیال چودھری نال تے بندی نہیں، جو حالات نیں اوہدے۔ بھائی، سدھی صاف گل پہلے، بھائی، میری گل سنو، میں نہیں، ایہنے جھوٹ بولنا اگر پہلے بولیا۔ ملک صاحب، تسی دسو کی گل؟ چل یار، توں دس لے، چل توں۔ لالا جی، لیکن میں کہنا، میری تسی اگر سن لو گے، تہانوں زیادہ سمجھ لگ جائے گی، لیکن ساڈا ہے نا تھوڑا جیہا رولا۔ چل توں کر لے، کر لے، توں کر لے یار، توں کر لے۔ لیکن اگر تسی میری سنو گے نا، تے اوہ ہن تہانوں ذرا سمجھ آ جاؤگی۔ او تے توں سناؤندا کیوں نہیں اوئے؟ لیکن میں کہنا وا کہ ایہنوں پہلے موقع دیو۔ بھاجی، میں اک حساب لایا وا، آہ بندہ مستحق آ، ماڑا وا، غریب آ، ایہہ مینوں ضرورت مند لگدا، تسی پہلے ایہدی سنو۔ پہنچے، پہنچے۔ اوہنے کہہ تا بس، اوہنے کہہ تا۔ بالکل بھاجی۔ چودھری صاحب، مسئلہ میں کہن ڈیا سیگا کہ میری سن لیندے پہلے۔ چلو، تسی دسو جی۔ چودھری صاحب، میں بڑا ماڑا بندہ، میری سن لو پہلے۔ کھل کے گل کر میرے پتر۔ ایہہ میرا چودھری، توں ہن بے غیرت ہوویں جے میری سنیں، ایہدی سنیں۔ چودھری صاحب، تہانوں بے غیرت کہہ تا۔ پتا کی گل چودھری صاحب، ایہہ میرا بھرا اے سکا، خونی رشتہ۔ پہلے توں سنا۔ او توں ہی بول پا۔ او بھاجی، میں ساہ لین ڈیا، مینوں پتا ایہنے کہنا مینوں تے گل ایہنے آپ ہی کرنی۔ او گڑدلو آ یا کجھ بول لا، کیوں اوتھے کتے ستاؤنا، چودھری صاحب آئے آ۔ او لگڑ بگے، جیہڑی گل ہیگی اوہ کر کے سانوں دس، پنچایتاں ہور بڑیاں نیں، اسی ہور وی جگہ جانا پتر۔ چلو تسی فیر آ جاؤ، جاؤ فیر اوتھوں ہویو، فیر آ جاؤ۔ او ساڈے چودھری کول ٹائم نہیں ہیگا۔ ایہہ جو بائیڈن دا تے ٹرمپ دا فیصلہ کیہنے کرایا؟ میرے چودھری نے۔ جدوں ایہناں دوواں دی لڑائی نا، جو بائیڈن دی تے ٹرمپ دی لڑائی ہوئی، پہلا فون دس کیہنوں آیا؟ اللہ بہتر جاندا، مینوں نہیں پتا۔ میں جھوٹی گواہی دے دواں، میرے چھتر پین، مینوں نہیں پتا۔ ایہہ منڈا ٹھیک اے، عاشق ٹھیک اے۔ بچپن توں لے کے ہن تک ابو نے سانوں اینے پیار محبت نال رکھیا۔ توں کر لے گل، کر گل چودھری نال ساری۔ لے وی اودوں دی جیہڑی تینوں تسی رب دا واسطہ، کتے شروع کر لا، او ٹینکی جیہی تے بولن نہیں ڈئی۔ او میں تے تھک گیا، میرا گلا پاٹ گیا بول بول کے۔ او چپ وچارا اودوں دا بیٹھا وا۔ میں کی کراں ہن، اینیاں گلاں میں چودھری نوں کہہ دتیاں۔ او چل صاحب، تسی دسو اوہناں نوں، گل کو دسو، تسی کوئی شروع کر لو۔ چودھریا، فیصلہ کرا، میں تاں کسے کی بدتمیزی کر رہے تسیں؟ انج ای کیتا میں۔ ساڈا ہیگا جی جائیداد دا رولا۔ کھل کے گل کریں، پوری گل کریں، میں تیری لتاں بھناں گا، تینوں پتا نہیں کیہدے سامنے آ گیا توں۔ صبر کرو، اوہنے ای کرنی، اوہنے ای کرنی۔ کرو، سن لو، سن لو۔ ساڈا ہیگا جی جائیداد دا رولا۔ ہاں۔ والد صاحب مرن وقت کافی جائیداد چھڈ کے گئے تے اوہناں نے مینوں کہیا کہ چھوٹے دا خیال رکھیں۔ تے چھوٹے، توں گل کر اپنی پہلے۔ لے وی چودھری، ایہہ آخری واری او۔ چودھری صاحب، مسئلہ ایہہ وا۔ لیکن سچی سچی کرنی او گل۔ اوئے سچی کرو گا، خدا دا ای ناں کتے ساہ لے لے، کتے اینوں گل کر لین دے۔ جھوٹ بولے گا تے رب ویکھن ڈیا ای۔ ایہہ وی تے رب ویکھن ڈیا بئی توں کہہ کے مینوں تے آپ گل کری جان ڈیا۔ تہاڈا میں فیصلہ 1 منٹ لانا اے، 1 منٹ لانا، تہاڈا فیصلہ مکا دینا اے۔ امیتابھ بچن دی جدوں مجھ چوری ہوئی اے، پہلا فون کیہنوں کیتا اوہنے؟ اوہنے تھانے کیتا۔ ہیں؟ تھانے ای کرنا چاہیدا سی، جدوں چوری ہوئی تھانے کرنے فون۔ او فیصلہ تاں منٹ چ کر دیو گے۔ او کوئی دسن تاں سہی، کوئی بولن سہی، کرن کی ڈئے؟ او میں پٹن ڈیا، میں رون ڈیا، میں تے گلاں کر کر۔ نا، نا یار، رو کیوں؟ رون تیرے دشمن۔ جے تسیں اینا ای زور پاؤندے او تے میں ای شروع کردا واں۔ میرے والد صاحب اینی جائیداد چھڈ کے گئے نیں تے اوہناں نے کہیا کہ نکیاں دا خیال رکھیں، پیار محبت نال رہیں۔ ساری گل میں ای کرنی، توں وی تے کجھ کر نا۔ او گل پوری کر لا دمن سائیں، گل پوری کر لا، پوری کر لا۔ او کرس گیل دی کچھ، گل پوری کر لا۔ او یعنی کہ تیرے اینے کو ٹوٹے تے پوری کتاب شائع ہو گئی آ، بینر لکھیا گیا وا۔ کی مطلب عید کارڈ چھپ گئے تیرے اینے کو ٹوٹے نے؟ جو تیرا ہیگا فیصلہ دس، او چکی دنبیا، جو ہیگا گل کر میرے نال۔ ملک صاحب، 1 منٹ۔ تھوڑا، میرا وڈا بھرا وا، تھوڑا اگے آ کے کرو گل۔ جیہڑا میرا چودھری دی عزت نہیں نا کرے گا، ہاں۔ میرا چودھری دی عزت نہ جیہڑا بندہ کرے، میں گھاٹا لا دوں چودھری، بھاویں تیرا ای کیوں نہ ہووے۔ اچھا چودھری صاحب، میں سوہنی بھائی تہاڈے نال گل کرنا۔ 12 سال میں یو کے رہ کے آیا جی اصل دے وچ۔ نہیں، نہیں، 1 منٹ، باہروں آیا توں؟ او میں باہروں ای آیا، کیسا تیرا بھجے باندر ورگا منہ آ چودھری۔ میں ایہہ کہنا چاہ رہیا واں کہ میں 12 سال یو کے لا کے آیا تے میں پراپرٹی اینی بنائی، اینا کجھ بنایا، لیکن ماں باپ دی جائیداد جو ہوندی اے، اوہدا حصہ بھیناں نوں وی جاندا چودھری صاحب۔ میں چاہنا واں، لالے نال میں ایہہ گل کرنا واں کہ کم از کم تسیں پراپرٹی دا جیہڑا 70% تسیں لے لو بھاویں، لیکن مینوں کجھ نہ دیوو، لیکن بھیناں نوں 30% حصہ دے دیو۔ ایہہ لالا اس گل تے نہیں آندا جی۔ ناظرین، ملک صاحب نے گل واقعی بہت اچھی کیتی اے کہ حصہ بھیناں دا وی بندا۔ ملک کون؟ اوئے میں ای آں۔ تسیں نہیں بنے اج ملک دوویں؟ ہاں۔ اوئے آہ تیرا بھرا وا ملک، آلو بخارا بھیون والے کنجے آ۔ ہاں جی چودھری صاحب۔ میں اس فیصلے توں، بھائی مینوں معافی دے دیو، میں فیصلہ نہیں کر سکدا۔ کیوں؟ ایہہ دوویں بڑے جھوٹے، شکلاں ای ویکھو ایہناں دی، چوراں دیاں شکلاں نیں۔ ایہناں نے کتھوں بھین نوں اپنی حصہ دینا ایہناں نوں؟ او جیا چودھری، چودھری خدو! زندہ باد! چودھری خدو! زندہ باد! جتو گا بئی، جتو گا! چودھری خدو جتو گا! چودھری تاڑیاں لا دے ذرا، کوئی تاڑی لا دے۔ بس ہو گیا تہاڈا الیکشن؟ ہاں جی ملک صاحب، تسیں دسو ذرا۔ سر، میں آخر دے وچ ایہہ کہنا چاہنا واں کہ نہیں، آخر چ نہیں کہنا تسیں، ہلے مالک تہاڈی بڑی زندگی رکھے، مالک تہاڈی لمبی عمر کرے، تے تسیں گل سناؤ ذرا۔ سر پلیز، میں یو کے دے وچ تہانوں پتا وا کنی محنت کرنی پیندی، صبح صبح اٹھ کے منڈی جانا پیندا۔ اٹھ کے منڈی جا کے سب توں پہلوں ساج بناؤنا، کھوتے نوں کھرکھنا لاؤنا، فیر لے کے جانا، اوتھوں منڈیوں سبزی لیاؤنی، لیا کے اڈے تے لاؤنی۔ سدھار، جیہڑا سدھار تہانوں پتا نا یو کے دے نال ای مڑدے آ۔ بالکل، بالکل۔ یو کے توں تسیں اوتھوں 15 کلومیٹر سدھار یو کے توں۔ میں وی تیرے وانگوں کئی واری گیا یو کے۔ میں ادھروں ماں نہیں چودھری کیوں بے عزت کراؤنے میں؟ چپ کر جا، چدھرانی کیسے مارتی تے۔ 266 جیم بے یو کے۔ چپ، چپ۔ 266 جیم بے یو کے۔ ہاں جی۔ You کے۔ ایہہ بڑا اوکھا کم اے، اینیاں محنتاں کر کے میں ایتھوں تک پہنچیا جی۔ ایہہ تسیں یو کے آہ کردے سی؟ جی بھا جی۔ تے تسیں پنڈ کی کردے سی؟ میں دفتر ہونا۔ تیرا سٹاک ایکسچینج دا دفتر آ پنڈ دے وچ؟ کاہدا دفتر بنایا توں؟ مالشاں کردا توں؟ نہیں، نہیں، اوتھے کمپیوٹر تے ہوندا بھا جی، کمپیوٹر تے بہنا۔ پورے پنڈ دیاں پاتھیاں حساب کردا اے۔ ہاں جی، آ جا کے ایہو ای کم پاکستان چ کمپیوٹر تے بہیو کہ کوئی ٹیک، I T دا کم کر لو۔ یار شکر اے، اسیں اوتھے جا کے محنت کری دی اے۔ اچھا۔ چودھری صاحب، میں چار پلاٹ، چار پلاٹ ایہدے بچیاں لئی لئے نیں۔ اچھا۔ میں یو کے توں بس لیا نہیں سکیا، نہیں تے میں ایہنوں لیا کے تے بچیاں نوں دے دینے سی چار پلاٹ یار۔ شاپر چ پا کے رکھے سی کتے؟ کتے شاپر چ پا کے رکھے سی؟ نہیں، نہیں، سوہنی بھائی، اوہ میں چار پلاٹ علیحدہ سائیڈ تے رکھے نیں۔ اوہ چارے پلاٹ شوربے والے سیگے، اوہ ڈلدا سی شوربا، فیر کپڑے خراب ہوندے سی، تاں نہیں لیا سکے نال، ایتھوں لے کے دین گے تازے۔ اچھا۔ اصل تہانوں یاد نہیں رہیا ہونا، پچھلے میرا کزن آیا، 12 پلاٹ بیگ چ پا کے لے کے آیا، 12 پلاٹ 20-20 مرلے دے بیگ چ پا کے تے لے کے آیا۔ اوہ جیہنے چیز لیانی ہووے اوہ ذہن چ رہندا ہوندا، جیہنے نہ لیانی ہووے اوہ ایہہ بہانے لاندا اے۔ او چودھری صاحب۔ واہ واہ، چودھری خدو۔ زندہ باد۔ چودھری خدو۔ زندہ باد۔ جتو گا بئی جتو گا۔ چودھری خدو جتو گا۔ تاڑیاں لاؤ۔ بڑا قبائلی علاقے دے کوئی چیئرمین لگدے وی کلا جنا ووٹ لے کے اکو۔ چودھری صاحب، ایداں تاں فیر برابری آ، اوہ تاں تسیں کہندے وی یار صلاح کرو سارے زمانے دی، اپنی ڈیوٹی بھل گئے تسیں۔ اچھا، مہمان۔ اوئے پھڑ، ہتھ گھٹ۔ دسو جی مسئلہ۔ چودھری صاحب، تسیں فیصلہ جی، بھا جی تسیں کرو۔ مسئلہ ہے جی کہ ساڈی جیہڑی جائیداد ہے نا، ایہہ کہندا کہ بھیناں نوں وی حصہ دیو۔ بالکل صحیح کہہ رہیا۔ کون صحیح کہہ رہیا؟ توں۔ ہن ایہہ وے کہ ابو میرے کہندے سیگے کہ سارا ہنا توں ہی چھوٹیاں دا خیال رکھنا۔ ایہناں نے جائیداد دے حصے لے کے تے ویچ ووچ دینی، میں نہیں چاہندا کہ ایہہ ویچن۔ میں ایہناں نوں حصہ نہیں دینا۔ اسیں نہیں حصے میں ایہناں نوں دینے، ایہناں نوں میں حصے دواں گے، ایہناں نے جائیداداں اپنیاں ویچ دینیاں۔ ایہہ اپنی بڈھی دے ہر گل مندا ہے۔ ایہہ اپنی بیگم دا اینا خیال کردا ہے، ایڈی خدمت کاش ایہنے اپنے وڈیاں دی کیتی ہوندی۔ تے کی ہونا سی؟ اج ایہنے وی جائیداداں دا مالک ہونا سی، پراپرٹیاں دا وارث ہونا سی۔ میں ایہنوں کہیا، میں کہیا میں نہیں حصے دینے، ایہہ چاہندا ہے کہ ساری زمین جائیداد علیحدہ علیحدہ حصے ہو جان، ایہہ ویچ کے کھا لین۔ میں ویچن نہیں دینی تینوں زمین، تے نہ میں اپنیاں بھیناں نوں زمین ویچن دؤں گا۔ اچھا، تسیں 12 سال باہر رہے ملک صاحب، تسیں کجھ نہیں بھیجیا اپنے بھرا نوں ایتھے؟ کنا کجھ تے بھیج چکیا ایہناں لئی، میں کی کراں چودھری صاحب؟ میں ایتھے ایہناں نوں کھان پین، راشن، اج تیکر ایہناں نے کی کمایا؟ لالا جی تے ساری دیہاڑی ویہلے ہوندے سی، سوندے سی صرف نم تھلے۔ لالا وا ایہہ؟ آہو۔ ہاں، بھا جی، گل پتا کی، ابو وی کہندے ہوندے سی ایہنوں کہ توں اودوں گھر آنا جدوں میں ہوواں، کیونکہ ایہہ شیواں چک لیندا ہوندا سی، سیف چوں پیسے چک لیندا ہوندا سی۔ ہاں۔ یار۔ اچھا چودھری صاحب، مسئلہ پتا کی ہے؟ ایہہ دوویں بھرا آئے ہن فریادی بن کے، تسیں ایہناں دا مسئلہ حل کراؤ۔ اوہ فریادی کی ہے؟ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں ہیگا۔ تسیں گل پوری دسو۔ تسیں ایہہ دسو جائیداد کنی ہے، تسیں کنے بھین بھرا ہو اور کنیاں بھیناں نیں تہاڈیاں؟ بھا جی، ایہہ دسو ذرا۔ چودھری صاحب، اصل دے وچ کجھ ساڈا پراپرٹی the حصہ اس طرح وا کہ کوئی 4 کنال زمین آ، ٹھیک ہے جی، شہر دے وچ۔ اس توں بعد جناب کوئی پنج چھ پلاٹ نیں اپنے کول ذاتی، کالونیاں دے وچ نیں، فیر دکاناں دے کرائے آندے نیں۔ بس شکر ہے مالک دا، والدین دی دتی ہوئی جگہ جیہڑی اوہ ایہہ وا۔ باقی جیہڑی میں پراپرٹی بنائی، اوہ تے میں لیا ہی نہیں سکیا، پلاٹ چار جیہڑے باہروں تہانوں دس رہیا واں۔ یار، توں مینوں ایہہ دسو کہ کنیاں بھیناں نیں تہاڈیاں؟ چودھری صاحب، چار بھیناں میریاں نیں۔ تے تیریاں؟ میری کوئی وی نہیں جی۔ ایہہ کی گل چودھری صاحب؟ تے تیریاں چار نیں تے تیری کوئی نہیں، تے دوویں سکے بھرا او، ایہہ کیویں ہو سکدا یار؟ ایہہ اپنیاں نا سالیاں جیہڑیاں، اوہناں نوں وی بھیناں سمجھدا۔ چودھری صاحب، نہیں، اصل دے وچ میں گلی دے وچ، محلے دے وچ جیہڑی کوئی مینوں بھین بھرا کر کے بلاندی، میں اوہنوں بھین سمجھنا تے میں اوہدا وی چاہنا کہ حصہ میں جائیداد چوں کڈھاں۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے بئی، بہت اچھے، بہت اچھے۔ میں غیرت مند اور شریف انسان ہاں۔ ایہدی نظر ہی نہیں اج تک ٹھیک ہوئی، عورت نوں ویکھ کے ایہدا دل للچا جاندا، اس لئی ایہنے اج تک بھین ہی کوئی نہیں بنائی۔ بہت اچھے۔ لو جی، تہاڈے اس پورے گل توں نتیجہ ایہہ میں کڈھیا وا، ہاں جی، کہ ایہہ فیصلہ ساڈے کول نہیں ہونا۔ جی، تاریخ ہندو۔ زندہ باد۔ چودھری خدو۔ زندہ باد۔ جتو گا بئی جتو گا۔ چودھری خدو جتو گا۔ تاڑی لا دے۔ ناظرین، بہت عظیم انسان آ ایہہ دونوں بھرا۔ یقین کرو گے، اگلے سکیاں بھیناں دا حصہ نہیں کڈھدے، تے ایہنے جیہڑے محلے چ بنائیاں ہوئیاں، اوہناں دا وی کڈھ رہیا۔ ناظرین، چودھری صاحب۔ مینوں یاد آیا، یاد آیا، مینوں یاد آیا، بالکل بہت اچھی گل کیتی تسیں۔ یاد آیا جو برائن لارا دا بیٹ چوری ہویا، اوہنے سب توں پہلے فون کیہنوں کیتا ہے؟ ارے لاواں ہوئی جتی ہن، دساں میں سارا کجھ۔ میرا خیال ہے اوہنے سانوں نہیں کیتا، میں تیری گل توں سمجھ گیا۔ پراں کرو۔ ہاں۔ یار، مینوں آخری گل اک دسو، جے واقعی جے بھیناں دا حصہ دنیا تے اللہ نے وی بنایا وا تے شریعت نے وی بنایا، تے اسیں لوک کیوں ایہدے توں بھجنے چودھری صاحب؟ بہت اچھی گل ہے، ماشاءاللہ، بہت دل خوش ہو گیا تہانوں ایہہ گل کر کے، جدوں میں ایہہ گل تہاڈے کول سنی ہے۔ اس لئی کہ جیہڑا حصہ ہے نا جی، اوہ حصہ جیہدا وی ہیگا، اوہدے تک پہنچنا چاہیدا ہے۔ ایہی انسانیت ہے، ایہی محبت ہے، ایہی پیار ہے۔ آ جی، آ سوری۔ ناظرین، بھیناں نوں اوہناں دا حق دینا چاہیدا، کیونکہ بھرا بھیناں توں کدی جدا نہیں ہوندے۔ تے جیہڑے ناظرین وراثت دیاں چیزاں ہوندیاں، ایہہ تہانوں پتا ہے دنیاوی چیزاں، تے لہٰذا بھین بھرا ہمیشہ آپس وچ چنگے لگدے نیں، ملدے جلدے رہن۔ او جیا سوہنی، سوہنی ساڈا۔ زندہ باد۔ سوہنی ساڈا۔ ایدھر میرا، میرا، میرا کہنا، میرا کہنا ہے۔ لو ناظرین۔ کہنا خدو ساڈا جتے گا، میں کہنا گا جتے گا بئی جتے گا۔ تیجا بندہ ہے ہی نہیں ساڈے نال۔ او خدو، او ساڈا فیصلہ تے توں وچے ہی چھڈ گیا نا۔ دفع کرو، تہاڈا کوئی فیصلہ چولو جی او۔ او سوہنی بھا جی، آپاں شو شو کر کے اٹھن دی کردے، فٹافٹ میک لاہن دی کردے آں۔ ساڈی ناظرین نوں، ساڈے آڈینس نوں ایہہ وی دسو، جیہڑا اوہ سجاد جانی فینز آ، اوہ جیہڑا اپنیاں فیملی فوٹوآں سٹ رہیا وا، آہو یار۔ لوکاں نوں ولگارا رہیا وا۔ ناظرین، مٹھے نے مینوں یاد کراتا۔ ناظرین، سجاد جانی فینز جیہڑا بندہ پیج استعمال کر رہیا، اوہ غلط ملط فوٹوآں لا رہیا، پتا نہیں اپنے ٹبر دیاں لائی جا رہیا، پتا نہیں کیہدیاں لا رہیا۔ اوہ کول جا کے پچھاں گے جے کتے ملیا۔ تے ساڈا اوہدے نال کوئی لنک نہیں ہیگا، تہانوں دوبارہ فیر دس رہے آں۔ اصل چ نا اوہدا کوئی خونی رشتہ نا، مینوں کوئی کوئی الگ ای ہور جیہا رہیا وا، کوئی بائیاں والا ٹائپ نا نظام۔ 21، 22، 23 والا۔ ہاں جی، اوہ بائیاں دا بچہ وا جیہڑا، مطلب لگدا وا کہ اوہ تصویراں لا لا کے دس رہیا وا کہ آہ ویکھو غلط تصویراں ساڈے ناں تے فیر۔ ایہہ تہانوں بائیاں دا لگ رہیا، میرے حساب نال مینوں 23، 24 دا لگ رہیا۔ نالے ہونا ایہہ چاہیدا کہ ناظرین نوں پتہ اے، تہانوں ساریاں نوں پتہ اے کہ جیہڑا پروگرام تسیں اپنی فیملی نال بیٹھ کے دیکھدے او، اوہی سجاد جانی آفیشل اے، اوہی سجاد جانی پیج اے۔ اس توں علاوہ کوئی ولگر، کوئی ایسی ویسی چیز تہانوں نظر آندی اے، ایہدا مطلب اوہ فیک اے، اوہ دو نمبر۔ یار، توں کڈا غلط آدمی ایں جیہڑا پیج چلان ڈیا ہیگا ساڈا۔ یار، ساری محنت کردے آں تے توں غلط جیہی تصویر لا کے ساری رپیوٹ خراب کرنا۔ تینوں حیا ہے وے کہ نہیں ہے؟ ایہہ جیہڑا بندہ مینوں ایہہ بندے the address دے دیوے، مینوں ایہہ نمبر دے دیوے، میں اوہنوں انشاءاللہ تعالیٰ اچھا انعام دے نال نوازاں گا۔